والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون صدق الله العظيم بلغ العلا بکمالہ کاشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو سارے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله کعبہ عاشقاں دا صابر دا آستانہ کعبہ عاشقاں دا صابر دا آستانہ جولی برے اے سب دی ونڈ دے پیا خزانہ کعبہ عاشقاں دا صابر دا آستانہ ایویں نہیں نعرے وجدے کلیر دے شہنشاہ دے بول سبحان اللہ
ایویں نہیں نار وجدے کلیئر دے شہنشاہ دے رنگیا فرید نے غیر صابر دا آشیانہ کعبہ عاشقاں دا صابر دا آستانہ۔ اللہ جل جلالہ و اما نوالہ دی حمد و ثنا تو بعد درود نبی مکرم شفیع معظم مصدر کائنات بے کساں دے کس ایمان کائنات بے بساں دے بس شان کائنات بے چاریاں دے چارہ ایمان کائنات بے سہاریاں دے سہارا جان کائنات حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد حضرات محترم اج مختصر جے وقت دے اندر حضرت فنا فی الرسول فنا فی اللہ حضرت علاء الدین علی احمد صابر کلیری رحمت اللہ علیہ آپ دی زندگی دے حالات کچھ پیش کراں گا۔ دعا ہے اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، منو پڑھ کے تساں نو سن کے سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ ہے، سارے بولو سبحان اللہ۔ میں بلا تمہید آج اپنی تقریر دا آغاز کرنا ہے، موضوع بڑا لمبا ہے، بہرحال مختصر کر کے بیان کریں گے۔ چیزاں ہرات دا علاقہ ہے۔ سب تو پہلے کہ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ میرے ولیاں نو میرے دوستاں نو کسے دا کوئی خوف ہے ہی نہیں، کسے دا کوئی غم ہے ہی نہیں۔ اور اج بے خوف ولیاں دے وچوں ایک ولی دا ذکر کراں گا جیڑا فنا فی شیخ بھی ہے، فنا فی اللہ بھی ہے تے فنا فی الرسول بھی ہے۔ ہرات دا علاقہ ہے۔ شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ آپ اپنے بوئے دے اگے کھڑے نے، ہرات دا محلہ اور شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ اپنے بوئے دے اگے اس طرح کھڑے نے، صبح دا ٹائم ہے۔ دیکھو جی، میں پچھلے جمعے میں عرض کیتی سی، پہلے جمعے کہ حضور میری جڑی تقریر ہے نا وہ عاشقاں واسطے ہوندی ہے۔ عاشق بولو سبحان اللہ۔ آپ نہ اس طرح کھڑے نے دروازے دے سامنے، صبح نور پیر دا ویلا ہے جی۔ گلی دی نکر تو نہ ایک نوجوان نے ٹرن لیا،
اس طرح کر کے نا نوجوان ٹرن لیا تے بڑا سونا منڈا ہے بھی سید سید ہوئے تے سونا نہ ہوئے ہے جی ہوئے سید آل نبی اولاد علی اس طرح کر کے نا ٹرن لیا سید زادے نے سید زادے دا نام ہے شاہ عبد الرحیم غوث اعظم دا پڑپوتا گل سمجھ آ رہی ہے میری میں سمجھا کے چلاں گا تاکہ جڑا نہ دیو نوجوان نے ٹرن لیا بڑا شی جوان نوجوان تے بڑا ہی سونا جمال الدین سلیمان اس طرح اپنے دروازے دے سامنے کھڑے نے نوجوان نہ بابا جی دے اگوں گزرن لگا شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ آپ نے آواز دیتی ہو منڈیا گل سن تیرا فیض میرے کو لی نہ بھائی گل سمجھ کے اور محبت دے نال مسکرا کے بول سبحان اللہ بابا جی نے نا فرمایا توجہ ہے نا میں شروع کر دیا پھر جی آخو سبحان اللہ دے بابا جی نے نا آواز دیتی او منڈیا گل سن تیرا فیض میرے کو لی ہن شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ آپ نا قریب آئے آ کے عرض کیتی بابا جی کی گل خیر ہے تسی مینوں جان دیو میں کون ہاں شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ نے فرمایا ہاں میں جاننا تو کون ہے تو غوث اعظم دا پڑپوتا ہے تیرے ابے دا نام سیف الدین ہے تیرے دادے دا نام سید عبد الوہاب ہے اور تیرے پردادے دا نام غوث اعظم ہے اے جی حضور تسی فرمایا میرا فیض تواڈے کولو کیویں حضرت شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ نا آپ فرمان لگے راتی میں نا اپنے بستر دے اتے ستا سا تے اینج دا ستا سا میری اکھ جدو لگی سی تے کملی والے نہ لگ گئی سی عاشق مسکرا کے بولے سبحان اللہ حضرات محترم شیخ جمال الدین سلیمان آپ فرماندے نے کتاب دا نام ہے جی تذکرہ اولیاء ہندوستان لکھن والا ہے علامہ فقری صفحہ نمبر ہے 103 شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ نے فرمایا کہ راتی منو خواب دے اندر امام الانبیاء ملے نے اور آپ نے منو فرمایا ہے جمال الدین پتر صبح صبح نا تینوں ایک سید زادہ ملے گا اور انہوں آکی تیرا فیض میرے کو لے تو میرا مرید ہو جا تے تو انہوں سلوک دیا منزلہ طے کروائیں او دا نام ہوئے گا شاہ عبد الرحیم او دے باپ دا نام ہوئے گا سیف الدین او دے دادے دا نام ہوئے گا سید عبد الوہاب تے او دے پردادے دا نام ہوئے گا پیران دا پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ تے پتر میں تینوں آواز اس واسطے ماری ہے میں تے کملی والے دی گل مان کے تینوں آواز ماری ہن شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ نے جدو اتنا فرمایا نا تے شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ آپ بیت ہو گئے آپ انہوں گھر دے اندر رکھیا ٹھیک ہے پھر آقا علیہ کی صلاۃ والسلام نے جڑا خواب دے اندر ارشاد فرمایا سی کہ تیری جڑی دھی ہے آپ دی جڑی دھی ہے جمیلہ جنوں آکھ دے ہو خرسم بی بی جنوں آکھ دے ہو المعروف ہاجرہ بی بی تسی پریشان ہوندے ہو وہ گیا شیخ جمال الدین کون ہے تسی پریشان ہوندے ہو وہ گئے اے شیخ جمال الدین کون ہے اے شاہ عبد الرحمن کون ہے میں دساں شیخ جمال الدین بابے فرید دا ابا وے بابے فرید دا ابا وے شاہ عبد الرحیم علاء الدین علی احمد صابر کلیری دا ابا وے تے خرسم بی بی
المعروف حاجرہ بی بی اے صابر کلیرہ دی ماں دا نام ہے. المختصر کرنا چاہنا ہوں. شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ آپ نو گھر دے اندر رکھ لیا وے. شیخ جمال الدین سلیمان رحمت اللہ علیہ نے آپ نو گھر دے اندر رکھ لیا وے. سلوک دیاں منزلیں طے کروائیاں, اللہ دا ولی بنا چھڑیا. پھر بعد دے اندر اپنی بیٹی خرسم بی بی المعروف حاجرہ بی بی دے نال نکاح کر چھڑیا وے. جس والے شادی ہو گئی ہے, زندگی گزرتی جا رہی ہے, زندگی گزرتی جا رہی ہے. حاجرہ بی بی راتی ستی ہے, جس والے اپنے بستر دے اتے آرام کر دی پئی ہے, کملی والا آ جاندا ہے, کملی والا آ جاندا ہے. حاجرہ بی بی نے ہاتھ جوڑے, ہاتھ بنلی آقا علیہ کی صلاۃ و سلام دی بارگاہ دے اندر الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ پڑھے آؤ. آقا نے فرمایا بیٹا, اب بیٹا خرسم بی بی اللہ تینوں پتر دوے گا, اللہ تینوں پتر دوے گا, او جیڑا اللہ تینوں پتر دوے گا او دا نام تم میرے نام دے اتے احمد رکھ دیویں, او دا نام تو احمد رکھ دیویں. حضرات گرامی قدر حاجرہ بی بی صبح اٹھی گئیں. آج اس ویلے صبح اٹھی ہیں, اس تو اگلا دن تیسرے دن جس ویلے حاجرہ بی بی آرام فرماندی ہے, رات نو سو رہی ہے, مولا علی خواب دے اندر آ جاندے نے. بھائی اندر ریکارڈ گل موجود ہے. تذکرہ ہندوستان کتاب دا نام لکھن والا بابا علامہ فخری ہے, صفحہ نمبر 130 تے 131. حضرات گرامی قدر سنو, حاجرہ بی بی ستی ہے, مولا علی آ جاندے نے. مولا علی آ کے فرماندے نے پتر حاجرہ, اب پتر حاجرہ اللہ تینوں پتر عطا فرماوے گا, آتیو دا نام تو اب میرے نام تو علی رکھ دیویں, آیو دا نام تو علی رکھ دیویں. حضرات گرامی قدر زندگی گزرتی گئی, زندگی گزرتی پئیے. حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ ایک دن جنگلاں دے اندر عبادت کرن دے واسطے جا رہے ہیں, اور راستے دے اندر واپسی دے اتے آپ نو ایک بابا ملیا. بابے نے چٹا لباس پایا وے, بابے نے چٹا لباس پایا ہے. اب بابے دا چہرہ بڑا روشنی, اب بڑا خوبصورت بابا ہے. حضرات گرامی قدر شاہ عبد الرحیم نے سلام لئی. اب بابے نے آکھیا پترا میں تینوں اس واسطے ملن واسطے آیا ہوں کہ تو اپنا اپنے تینوں اللہ رب العزت ایک پتر عطا فرماوے گا. عرض کیتی بابا جی پھر اور کی حکم ہے. حضرت محترم شاہ عبد الرحیم نے جس ویلے نہ عرض کی تھی, بابا بول کے آخدا ہے او دا نام تو علاء الدین رکھ دیویں, او دا نام تو علاء الدین رکھ دیویں. زندگی گزرتی پئی ہے حضرت محترم, زندگی گزرتی پئی ہے. حضرت محترم شاہ عبد الرحیم نے پوچھیا اب بابا جی تسی ہے کون؟ اب بابے نے فرمایا لوگ منو خواجہ خضر علیہ السلام آخدے نے, لوگ منو خواجہ خضر علیہ السلام آخدے نے. زندگی گزرتی رہی, اللہ رب العزت مہربان ہویا, 19 ربیع الاول آیا. بول سبحان اللہ. 19 ربیع الاول آیا. کنا آیا؟ سارے بولو کنا آیا؟ 19 ربیع الاول دا دیہڑا آیا 592 ہجری جمعرات دا دیہڑا, تہجد دا ویلا, تہجد دا ویلا, جمعرات دا دیہڑا, پیر فقیران دا دن, جمعرات دا دیہڑا, تہجد دا ویلا, 592 ہجری, 19 ربیع الاول. 19 ربیع الاول حضرت صابر کلیری آپ دی ولادت دا جس والے وقت آیا نا, تے آپ دی ولادت ہو گئی تے دائی آکھ دیئے کہ میں نہ قریب گئی صابر نو چکن واسطے, علاء الدین علی احمد نو چکن واسطے. جدو میں قریب گئی نا تے میرے جسم دے اتے کب کبھی تاری ہو گئی, میرے جسم دے اتے کب کبھی تاری ہو گئی, میرا جسم سجن لگ پیا.
تے صابر دی اماں بول کے آکھ دیے وضو کیتا ہی؟ نہیں یار سمجھے ہی نہیں، وضو کیتا ہی؟ پہلے وضو کر پھر میرے پتر نو ہاتھ لاویں، پھر میرے پتر نو ہاتھ لگاویں۔ دائی آکھ دیے کہ میں نس کے گئی، وضو کر کے آئی تے آ کے صابر دی اماں کو گلاں سنیاں نا، تے صابر دی اماں آکھ دیے کہ جدوں میرا پتر پیدا ہویا سی نا، میرے پورے کمرے دے اندر روشنی ہو گئی سی، اور مختلف اولیاء دیاں روحاں میں ویندی رہی ہاں، مختلف اولیاء دیاں روحاں۔ زندگی گزردیاں جس ویلے دوسرا دن آیا نا تے آپ دی والدہ شاہ عبد الرحیم دے کول گئیاں تے جا کے آکھدیاں نے کہ جی مینوں خواب دے اندر رسول پاک ملے سن، اس واسطے میں آقا دے نام تو اور مولا علی بھی ملے سن، تو انہاں دوواں دے نام تو جڑا نا جی اپنے پتر دا نام رکھنا ہے، میں اپنے پتر دا نام رکھیا ہے علی احمد۔ تو ان شاہ عبد الرحیم آکھدے نے نا، مینوں خضر علیہ السلام نے دسیا ہے کہ اے دا نام علاء الدین رکھنا ہے، تے اے دا نام میں رکھے علاء الدین علی احمد صابر، علاء الدین علی احمد۔ آگے دساں گا کہ صابر کی میں بنے۔ حضرات گرامی، جدوں آپ دی عمر ہوئی نا 5 سال جدوں حضرت علاء الدین علی احمد دی عمر ہوئی تے آپ دے والد گرامی دنیا تو چلے گئے 5 سال دی عمر دے اندر۔ اسے واسطے جڑا نا جی وہ آکھیا جاندا ہے کہ حضرت صابر کلیری رحمت اللہ علیہ ساری زندگی زیادہ آپ نے سکوت اختیار کیتا، خاموش رہے۔ 5 سال دی عمر دے اندر جدو باپ فوت ہو جائے تے پتر دا کی حال ہوندا ہوئے گا؟ سامنے باپ دی میت پئی ہوئے تے صابر کلیری رو رہے نے، اکھاں دے وچ آنسو نے۔ سجنا ایک گل یاد رکھیں کہ ماں باپ چیز ہی ایسی نے، اس واسطے یار پہ کھڑی فرماند نے ماں مرے تے ماپے مکی دے، ماں مرے تے ماپے مکی دے، تے ویری مرنی کری ولا باپ مرے تے محمد بخشا اجڑ جاندا آئی میلا۔ ماں باپ چیز ہی ایسی نے۔ حضرت صابر کلیری دی عمر ہوئی 5 سال تے آپ دے والد گرامی دنیا تو چلے گئے، اور آپ نہ اپنے باپ دی میت نو دیکھ کے تے رو رہے نے، چھوٹی جی عمر ہے۔ حال مختصر کرنا چاہنا کہ آپ دی والدہ بڑی ہی تحمل مجاز آدمی جڑا نا جی عورت سن، اب بڑی ہی صابرہ سن، بڑی اطمینان دے نال اپنے پتر نو پالنا شروع کر دیتا۔ اور صابر رحمت اللہ علیہ آپ نا خاموش ہو گئے، آپ سکوت اختیار کر کے چپ ہو گئے، سیریس رہن لگ پے۔ انگلش کے اندر اگر آکھیا جائے تے آپ سیریس رہن لگ پے۔ لوکاں پوچھنا صابر تو اتنا سیریس کیوں رہنا ہے؟ کہ 5 سال دی عمر دے اندر باپ چلا جائے تے بچہ سیریس نہ ہوئے۔ آپ خاموشی اختیار کر گئے، اور بچپن دے اندر ہی آپ جنگلاں دے اندر جا کے تے اللہ دیاں ضرباں لاندے ہوندے سن۔ بچپن دے دن نے 5 سال دی عمر ہے آپ دی تے آپ نہ جنگل دے اندروں ذکر وغیرہ کر کے آ رہے نے، گھر دے اندر آیا کہ آکھیا ماں بھوک لگی ہے، روٹی دے، کھانا دے۔ اور باپ دنیا تو چلا گیا، گھر دے حالات خراب سن۔ آپ دی والدہ نے سوچیا کہ میں اپنے پتر دا دل بھی نہیں توڑنا، اپنے پتر دا دل بھی نہیں توڑنا تے کی کراں؟ آپ نے ہانڈی پکڑی اور او دے اندر پانی ڈالیا تے چولہا بال کے نہ تے اُتے رکھ چھڈیا تے صابر نو آکھیا پتر چاول پکدے پئے نے، چاول پکدے پئے نے تے میں دینی ہاں جدوں پک جاندے نے۔ حضرت صابر علاء الدین علی احمد آپ نہ بیٹھ گئے۔ جس ویلے آپ بیٹھے نہیں توجہ فرمائیں، آپ نے پھر آواز ماری اماں بھوک لگی ہے کھانا دے دے۔
اماں بھوک لگی ہے کھانا دے دے. اماں نے فرمایا پتر آؤ چاول پک دے پے نے میں دینی ہاں. اماں چاول پک دے پے نے میں دینی ہاں. حضرات گرامی قدر حضرت صابر کلیری رحمت اللہ علیہ پھر کھیڈن لگ پے نے. بچپن دے دیاڑے نے 5 سال دی عمر ہے. آپ نے پھر فرمایا 3 یا 4 مرتبہ اپنی اپنی ماں دے کولوں کھانا منگیا. اماں نے ہر واری ہے آکھیا آ پترا چاول پک دے پے نے میں دینی ہاں. پترا چاول پک دے پے نے میں دینی ہاں. آج اس ویلے صابر کلیری رحمت اللہ علیہ نے بار بار کوئی سنیا تے آپ نو جلال آ گیا. آپ ہانڈی دے کول آپ ہی چلے گئے نے. جا کے ہانڈی دا ٹکن چلیا تے نال فرمایا اماں تو تے کہنی پک دے پے نے تے پک گئے نے. تو تے آخدی سے پک دے پے نے اے تے پک گئے نے چاول پک گئے نے. اماں دوڑی دوڑی ایک اپنے زمانے دے اللہ دے ولی حضرت ابو الخاص قاسم گرگانی رحمت اللہ علیہ دے کول گئی. جا کے سارا ماجرا سنایا. ساری گل جس ویلے سنا دیتی ہے حضرت ابو القاسم گرگانی رحمت اللہ علیہ آپ دے گھر دے اندر تشریف لے کے آئے. آپ نے سامنے جس ویلے ہانڈی رکھی گئی ہے آپ نے ہانڈی دا ڈکن تلیا وے. اگلی گل سنیا جے تے اپنے سینے دے اندر جنہ عشق مصطفیٰ ہے تے جنہ اللہ دے ولیاں دے نال پیار ہے اونے ٹل دے نال سبحان اللہ آکھیا جے. حضرت ابو القاسم رحمت اللہ علیہ گرگانی آپ نے جس ویلے ڈکن تلیا ہے خوشبو سنگی ہے ہنس کے فرماندے نے دیے اس دنیا دے چاول کوئی نہیں اللہ نے صابر دے واسطے جنت دے وچوں کھانا کل چھڑیا. جنتاں دے اندروں چاول کل چھڑے نے. جنتاں دے وچوں صابر پیا عام بندے نہیں سن مجذوب آدمی سن مجذوب سن. حضرت صابر کلیری رحمت اللہ علیہ حضرات گرامی قدر جس ویلے اے ماجرا ویکھیا نہ تے ابو القاسم گرگانی فرماندے نے کہ یہ تیرا پتر عام نہیں دی حفاظت کری یہ دی حفاظت کری. چاول بھی ایتھے دنی اس دنیا دے تے چاول ہے ہی نہیں اے تے جنت دے وچوں گلے نے اللہ نے. حضرات گرامی قدر حضرت صابر کلیری آپ دی جدوں 9 سال عمر ہوئی نا تے اماں نے بلایا پتر ایتھے بہ. اماں نے فرمایا پتر پاک پتن نہ چلیے پاک پتن نہ چلیے تیرے ماموں دے کول ہے تیرے ماموں دے کول چلیے. حضرت صابر کلیری رحمت اللہ علیہ آپ نے عرض کی اماں جی ٹھیک ہے چلے جانے ہیں اماں جی چلے جانے ہیں. ٹردیاں ہرات تو چلے ہرات تو چلدیاں پاک پتن پہنچے نا تے جا کے بابے فرید نو فرمایا وے فرید وڈی بہن سی اس واسطے وڈی بہن سی. جا کے فرمایا وے فرید پنجابی سنوں دی بھی وے فرید منڈا لے کے آئیاں اپنا اینوں اللہ دا قرآن ہی پڑھا دے اینوں جو تو پڑھیا وہ پڑھا. حضرت بابا فرید الدین گنجے شکر نے فرمایا ٹھیک ہے باجی میں پڑھا دینا. 2 سال تک آپ اتھے رہیاں تے 2 سال تو بعد جدوں بابے فرید نے اپنی بہن نو بلایا نا تے فرمایا کہ باجی تیرا منڈا بڑا لائق جڑے منڈے 6 سال چ پڑھ دے نے نا جڑیاں چیزاں انہیں 2 سال چ پڑھ لیاں نے انہیں 2 سال چ پڑھ لیاں نے 2 سال چ پڑھ لیاں نے. حضرت بابا فرید گنجے شکر آپ دی بہن حضرت خرسم بی بی آپ نے فرمایا پھر انہوں ایتھی رکھ لے پھر کلیاں گل کیتی اپنے بھائی دے نال. فرمایا کہ بھائی ذرا سائڈ تے آؤ پھر فرید ذرا سائڈ تے آئی میں تیرے نال گل کرنی ہے. جی باجی میرا پتر بڑا شرمیلا ہی ویکھی ہے روٹی کو نہیں انہیں منگنی تیرے کو انہیں تیرے کو ٹکر نہیں ہو منگنا روٹی نہیں ہو منگنی تے آپ ہی دے دیں خیال رکھیں. بابے فرید نے فرمایا ٹھیک ہے باجی اسی یہ ڈیوٹی ہی لنگر برتان تے لا دینے اسی یہ ڈیوٹی ہی لنگر برتان تے لا دینے. بابے فرید نے ڈیوٹی حضرت علاء الدین علی احمد صابر کلیری دی ڈیوٹی لنگر برتان تے لا دیتی. لنگر برتان دے رہے 1 سال 2 سال 3 سال 4 سال 5 سال 10 سال
11 سال 12 سال 12 سالاں تو بعد اما آئی دیکھیا علاؤدین تے سک گیا، سک کے تیلا ہو گیا. اپنے بھائی نو فرمایا بے فرید ہے تو میرے پتر نو ٹکر نہیں دیندا رہا، میرے پتر نو ٹکر نہیں دیندا رہا، روٹی نہیں دیندا رہا. حضرت بابے فرید نے فرمایا کہ باجی میں تیرے سامنے یہ دی ڈیوٹی ہی لنگر دلا دیتی سی. بلاؤ صابر نو بلایا گیا، بٹھایا گیا. بے صابر بے علاؤدین تینوں تیرا ماموں روٹی نہیں سی دیندا، تیری ڈیوٹی تے جڑا نا جو لنگر تے لگی سی. ہاں ماں لگی سی. صابر کلیری آپ دے جواب سن کے نا بابے فرید نے بوسا لیا سی آپ دی پیشانی دا. صابر کلیری نے فرمایا کہ مرشد نے ڈیوٹی لگائی سی لنگر ونڈنا ہے، ورتانا ہے، کھان دا تے آکھے ہی نہیں سی. صابر کلیری رحمت اللہ علیہ دا جملہ سن کے بابے فرید نے آپ انہوں جڑا نا جی گلے نال لگایا اور آپ دا متھا چمیا اور نال فرمایا کہ تو کڈا صابر ہے. ایتھوں ہی علاؤدین علی احمد صابر بن گئے، علی احمد صابر بن گئے. جدوں علی احمد صابر بن گئے تے زندگی آپ دی گزردیاں بابا فرید فرماندے نے کہ رمضان دا مہینہ آیا. جدو رمضان دا مہینہ آیا تے میں اپنے بستر دے اتے ستا ماں تے میں ویکھیا کہ میرے مرشد کریم، میرے مرشد محترم حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ آئے نے. میں گل بڑی مزے والی سنانی ہے، جڑے صاحب علم نے شاید پہنچ گئے ہون. ایک باری سارے بول سبحان اللہ دا. دیکھو گل میری پوری تقریر اس گل تے ہے. اگر تسی یہ دے اتے سبحان اللہ نہیں آکھو گے تو منو مزہ کوئی نہیں آنا. پہلے منو مزہ دے وہ پھر دیواں گا تھانوں. بول سبحان اللہ. بابا فرید اپنے بستر دے اتے آرام فرماندے پئے نے. آقا علیہ کی صلاۃ و سلام دا غلام قطب الدین بختیار کاکی خواب دے اندر آیا. بابا فرید فرماندے نے میرے مرشد نے سجے ہاتھ دے نال میرا ہاتھ پھڑیا. نہیں توجہ بابے فرید فرمایا کہ اپنے ہاتھ دے نال میرا ہاتھ پھڑیا، دوسرے ہاتھ دے نال صابر دا ہاتھ پھڑیا تے ٹر پیا میرا پیر. تے میں عرض کیتی حضور کتے جانا ہے؟ تے قطب الدین بختیار کاکی خواب دے اندر ارشاد فرماندے نے کہ پتر اکھاں تے چک کے ویکھ. جدوں نگاہاں اٹھائیاں سامنے کملی والا ہے، سامنے کملی والا آیا ہے. حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ جس والے کملی والے علی کی صلاۃ و سلام دے سامنے اپنے مرید بابا جی گنج شکر فرید الدین رحمت اللہ علیہ نو لے کے گئی. پھر بابے فرید دا ہاتھ چھڑ چھڑیا، صابر دا ہاتھ پھڑیا وے، بابے فرید دے ہاتھ دے وچ دے چھڑیا وے، بابے فرید دے ہاتھ دے وچ دے چھڑیا ہی. بابے فرید نو قطب الدین بختیار کاکی خواب دے اندر ارشاد فرما رہے نے پتر آؤ لے خونے اپنے مرید نو کملی والے دے سامنے پیش کر دیں. حضرت بابا فرید الدین گنج شکر آپ نے صابر کلیری دا ہاتھ پکڑیا، آقا علیہ کی صلاۃ و سلام دے سامنے آ گئے. آقا لجپال علیہ کی صلاۃ و سلام نے صابر کلیر دے پنڈے دے اتے ہاتھ پھیر دیاں ہویا ارشاد فرما رہے نے ہاذا ولی اللہ. آقا فرماندے پئے نے ہاذا ولی اللہ. بابا فرید فرماندے نے جنہیں صحابی بیٹھے سن ساریاں نے یک زبان ہو کے بولیا ہاذا ولی اللہ، ہاذا ولی اللہ. پھر قطب الدین بختیار کاکی بھی بولے ہاذا ولی اللہ، اے اللہ دا ولی ہے، اے اللہ دا ولی ہے. بابا فرید فرماندے نے پھر میری زبان دے اتے بھی جاری ہو گیا ہاذا ولی اللہ، ہاذا
ولی اللہ اج اس ویلے میں بولدا پیا واں تے پھر میری اکھ کھلی میں اکھ کھول کے تے اس تو بعد تہجد دے وضو واسطے اٹھیا پھر میں صابر کلیری دی میں اپنے پتر صابر دی کٹیا دے اندر گیا آ ویکھیا پہلے صابر دا دروازہ بند ہوندا سی اج دروازہ کھلا وے اور ولیاں دی لین لگی ہوئی ہے اور ہر ولی ہے کوئی آخدا پیا وے صابر دے سر دے اتے ہاتھ رکھ کے کوئی آخدا پیا وے ھذا ولی اللہ ھذا ولی اللہ اے اللہ دا ولی ہے آج حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ نے ولیاں نو بلایا اور ارشاد فرمایا تانوں کیویں پتہ لگا اے اللہ دا ولی ہے حضرت بابا فرید الدین نے جس ولی نہ فرمایا ولیاں نے آکھیا بابا جی راتی خواب دے اندر کملی والے نے فرما چھڑیا وے ھذا راتی خواب دے اندر کملی والے نے ارشاد فرما چھڑیا ھذا ولی اللہ اے اللہ دا ولی ہے حضرات کرام قدر صابر کلیری دی جدوں اے کرامت ویکھی نا آپ نے تے آپ نے سارے مریداں نو اکٹھا کیتا اور آپ نو خلافت دینا چاہیے اور آپ دی دستار بندی کیتی مریداں پوچھیا جی کی کرنا ہے بابا فرید نے فرمایا صابر نو پگ بننی ہے صابر نو پگ بننی ہے پگ نہ سفید سی نہ چٹی سی میں تو انہوں دا حوالہ دینا کتاب دا نام تذکرہ اولیاء ہندوستان لکھن والا بابا علامہ فقری صفحہ نمبر 140 حضرت بابا فرید الدین گنج شکر نے نہ سفید امامہ بنیا نہ کالا بنیا صابر پیا نو نہ نسواری کلر بنیا نہ سرخ بنیا سبز کلر دا امامہ بنیا سبز رنگ دا امامہ بنیا جدو پہلا دوسرا تیسرا ول دیتا نا تو فرمایا صابر میں تیری ڈیوٹی کلیئر دے اندر لا دیتی ہے تو اتھے دا کتب ہے تو ولی ہے حضرت صابر کلیئر رحمت اللہ علیہ آپ نا عرض کی تھی حضور میں تواڈے کول رہنا چاہنا اور تواڈے کول سلوک دیا مدلہ اور طے کرنا چاہنا بابے فرید نے فرمایا جو ساں تینوں دینا سی دے دیتا ہے تو جا ہے جی حضور اتھے کوئی ہویا بابے فرید نے فرمایا تینوں سائیں گل دے پے نے تینوں میں گل دا پیاں تو جا او تیرا علاقہ ہے تو اتھے دا کتب ہے تو اتھے دا ولی ہے حضرت علاء الدین علی احمد صابر کلیری رحمت اللہ علیہ آپ جس ویلے کلیئر دے اندر گئے تو اتھے دا ایک حاکم سی جدا نام قیام الدین سی بڑا ظالم سی اور اتھے دے قاضی دا نام سی قاضی تبرک ناؤ دا بڑا سونا سی قاضی تبرک لیکن کاموں دے بڑے پیڑے سن اللہ دے ولیاں دے نال کھیڑ دا سی آپ اللہ دے ولیاں دی عزتاں دے نال کھیڑ دا سی جس ویلے صابر کلیئر رحمت اللہ علیہ آپ پہنچے نا جدوں کلیئر دے اندر ایک جگہ دے اتے قیام فرمایا قیام فرمان تو بعد صابر کلیری رحمت اللہ علیہ جدو تھوڑی دے ٹھہرے آپ دے نال بابے فرید نے ایک بندہ بھیجیا جدا نام سی علیم الدین عبدال علیم اللہ یا علیم الدین علیم اللہ عبدال وہ بندہ بھیجیا سی آپ دے خدمت کرن دے واسطے ہن جدو پہنچے تے نماز دا ٹائم ہو گیا آپ نماز دے واسطے جامع مسجد کلیئر دے اندر پہنچے تے ویکھیا کہ اتھے جڑا نا جی معاملے کوئی الٹے قاضی تبرک بہت بڑا اپنے آپ نو پیر سمجھدا سی اگلی صف دے اندر کسی غریب نو بہن نہیں سی دیندا اگلی صف دے اندر سب تو پہلے آپ بہندا سی پھر کوئی اور بندہ بہندا سی تے وہ بھی کوئی امیر بندے بہندے سن غریب بندہ پہلی صف دے اندر نہیں سی بہندا تے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ دے ولیاں نو کادا ڈر ہے اللہ دے ولی تے ڈردے ہی نہیں بابا فرید الدین آپ دا غلام آپ دا خادم آپ دا مرید حضرت علاء الدین علی احمد صابر کلیری جس والے پہنچے تے آپ سب تو پہلی صف دے اندر بیٹھے آگے بہ گئے نماز ہوئی سارا کچھ ہویا تے آپ کھڑے ہو گئے آپ نے فرمایا کہ منو میرے پیر نے کلیا ہے میں آپ نہیں آیا منو تے بابے فرید نے کلیا میرے پیر نے کلیا ہے اور منو اتھے دا ولی بنا کے کلیا منو اتھے دا کتب بنا کے کلیا لہذا تسی میری بیعت کرو
تسی میری بیعت کرو. ہن قاضی تبرک نو یہ گل اچھی نہ لگی, انہیں کہا تے ساڈیاں عزتاں اچھالے گا, ہن غریب بندے ساڈے نال بہن گے. چودھری نو بھی ڈر ہوندا ہے نا. قاضی تبرک کہنے لگا کہ ہن غریب بندے ساڈے نال بہن گے, ساڈی سب دے اندر کھڑیا ہو کے نماز پڑھن گے, اے نہیں ہو سکدا. ہن قاضی تبرک جڑا نا جی قیام الدین نو ملیا. قیام الدین نے جڑا نا جی وہ کام شروع کرنا شروع کر چھڑیا حضرت صابر دے خلاف. بلایا صابر پیا نو, اے جی تو کہنا تو اللہ دا ولی ہے, تو کتب ہے, اچھا اے دس میں اپنے جڑے نا جی دوستاں نو بکری کھوائی ہے, دس کنے کنے کھادی ہے. بڑی بڑی گل کرنا پہ, بول سبحان اللہ. 10 بکری کنے کنے کھادی ہے. حضرت صابر نے آواز ماری, او جنہیں جنہیں بکری کھادی ہے سارے سامنے آ جاؤ. سارے ہی آ گئے, سارے ہی آ گئے. ہن جنہ جنہ کھادی وہ مکر گئے, جی اسی تے کوئی نہیں کھادی, اسی تے کوئی نہیں کھادی. حضرت صابر نے فرمایا 10 چھڈو, نہیں تے بکری آپ بول پوے گی. بکری نے آپ بول پینا, 10 دیو بکری کنے کھادی ہے, بکری کنے کھادی. حضرت صابر کلیجر نے جس ویلے اتنا فرمایا نا, وہ نہ منن. بھائی میں دے اتے نا دیکھو اللہ دا ولی نا کچھ بھی کر سکتا ہے. جی آخو تو میں دے اتے دلیل دینا, حدیث پاک میں لکھ کے لے کے آیا, بول جا کر سبحان اللہ. تے حدیث پاک پڑھن لگا, بخاری دی حدیث متفق ہے, مشکات شریف دے اندر بھی ہے. رسول پاک دا فرمان پڑھنا ہے, اور میں چاہنا کہ جدوں فرمان ختم ہوئے تو تسی سارے سبحان اللہ آکھو. ایک باری پڑھو سارے سبحان اللہ, دلوں ٹل آ کے بول یا رسول اللہ. وعن نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ تعالی قال من عاد لی ولیا فقد آذنته بالحرب وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ وما يزال عبدي إلي مما افترضت عليه وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحببته فإذا أحببته فكنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها وإن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه وما ترددت عن شيء أنا فاعله ترددي عن نفس المؤمن يكره الموت وأنا أكره المساء ولا بد له منه. کملی والے نے ارشاد فرمایا, ایسا حدیث دے راوی نے حضرت ابو ہریرہ, میں عرض کیتی ہے اللہ دا ولی کچھ بھی کر سکدا وے, تے گل ہے میں سٹی نہیں تے نہ ہی تسی سٹنی ہے, ایتھوں گزارنی نہیں نہ ایتھوں گزار کے پیچھے سٹ دینی ہے. بھائی نبی دا فرمان, اگر نبی دے فرمان دے اندر مینوں ان بھی اگر کوئی ہیر پیر ہوے تے میں ذمہ دار ہاں. اب بخاری دے اندر ہے حدیث نہ ہوے تاں بھی ذمہ دار ہاں, مشکات شریف دے اندر ہے حدیث پاک نہ ہوے تے میں بھی ذمہ دار ہاں. حضرات گرامی قدر آقا لجپال علیہ الصلوۃ والسلام دا بڑا پیارا غلام, اج نے 5000 تو تے حدیثاں را 5000 تو 5 لاکھ تو بلکہ 5 لاکھ تو تے حدیثاں روایت کیتیاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے, کملی والے نے ارشاد فرمایا, جیڑا اللہ دے ولی دے نال عداوت رکھے گا, جیڑا اللہ دے ولی دے نال بغض رکھے گا, اللہ فرماندا ہے او دے نال میرا اعلان جنگ. تو جنہ مرضی ٹپدا پھر, تو جنہ مرضی نچدا پھر, اللہ دے ولیاں نو اللہ نے فرمایا ہے کہ جڑا اللہ دے ولیاں دے نال دشمنی رکھے گا, اللہ دے ولیاں دے نال بغاوت رکھے گا, بغض رکھے گا یا عداوت رکھے گا, اللہ انہاں دے نال اعلان جنگ پیا فرماندا ہے. پھر اگے اللہ فرماندا ہے کہ جدوں بندہ اللہ دے حضور جھکدا ہے, فرض نماز پڑھدا وے, اللہ فرماندا ہے او منوں سونا ہی بڑا لگدا ہے.
جیڑا بندہ نماز پڑھدا ہے فرض نماز پڑھدا ہے الیہ مما افترضت علیہ وما یزال عبدی یتقرب الیہ بالنوافل نفلاں تو علاوہ جیڑا بندہ فرض نماز پڑھدا وے اللہ فرماندا ہے او منوں سونا ہی بڑا لگدا وے اللہ سانو سارے نو 5 گانا نماز پڑھن دی توفیق عطا فرمائی پھر فرضاں تو علاوہ آقا پہ فرماندے نے پھر فرضاں تو علاوہ جدو بندہ نفل پڑھدا اللہ دا قرب حاصل کر لیندا ہے اللہ فرماندا ہے فَأَحْبَبْتُهُ میں او دے نال پیار کرن لگ پینا میں او دے نال محبت کرن لگ پینا فَإِذَا أَحْبَبْتُهُ پھر میں او دے نال انج دا پیار کرنا پھر یا سمعُهُ الَّذِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ حَتَّى أَحْبَبْتُهُ فَإِذَا أَحْبَبْتُهُ فَكُنْتُ سَمْعَهُ الَّذِي يَسْمَعُ بِهِ پھر جدوں سندا وے میں او دے سنن دی طاقت بن جانا پھر میں او دے سنن دی طاقت بن جانا سامعین محترم اگے آقا نے فرمایا وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ پھر جدوں ویندا وے او آپ نہیں ویندا اللہ ویندا وے پھر اللہ او دیاں اکھاں دی طاقت بن جاندا ہے پھر جدوں کسے چیز نو ہاتھ پاندا ہے یا کوئی چیز پکڑدا ہے اللہ فرماندا ہے میں او دے ہاتھ بن جانا یا ہاتھاں دی طاقت بن جانا پھر جدوں چلدا ہے زمین دے اوتے چلدا وے جدوں نیکی کرن دے واسطے ٹردا ہے اے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے فرمایا ہے میں او دے پیراں دی طاقت بن جانا جدوں چلدا ہے میں او دے پیراں دی طاقت بن جانا پھر اگے آقا نے فرمایا پھر جدوں اللہ رب العزت دے سامنے اوہی بندہ کوئی سوال کردا وے او جو بھی منگدا وے اللہ اونوں دے دیندا وے پھر اللہ انہوں دے دیندہ ہے جو بھی مانگدا ہے اللہ انہوں عطا کر دیندہ ہے حضرات گرامی قدر رکھے اللہ علیہ کی صلاۃ والسلام فرماتے ہیں کہ اللہ فرماتے ہیں وَلَئِنِ اسْتَعَاذَنِي لَأُعِيذَنَّهُ وَمَا تَرَدَّدْتُ عَنْ شَيْءٍ أَنَا فَاعِلُهُ اللہ رب العزت فرماتا ہے آقا فرماتے ہیں کہ اللہ فرماتا ہے پھر جو میں کرنا ہے وہ تے میں کرنا ہی ہاں انا فاعل میں تے فاعل ہاں جو میں کرنا ہوندا ہے وہ میں کر گزرنا او دے وچ میں کوئی تردد نہیں لیاندا ترددی ان نفس المؤمن یکرہ الموت پھر جدوں او اللہ دا ولی آکھدا ہے نا میں ہون مرنا چاہنا میں او دی مرضی تو بغیر موت بھی نہیں دیندا دیکھو ولا بد لہ منہ ویسے تے آقا نے فرمایا ویسے مرنا سارے نہیں ہے لیکن جدوں اللہ دا ولی آپ آکھدا ہے نا کہ منوں موت آ جاوے تے پھر موت آندی ہے یعنی اللہ دا ولی جو کہندا ہے نا وہ ہو کے رہندا ہے آقا دی حدیث دس دی پئی حضرت صابر کلیر بیان کردا پیا سا واپس آنا میں آپ مسجد دے اندر تشریف فرما نے قاضی نے آکھیا کہ جی نہیں تو کتھوں آ گیا ہے پاٹے پرانے کپڑے پائے نہیں سادہ جا سوٹ پایا ہی سر تے پگ بن کے تے تو ایتھے آ گیا ہے ساڈی جڑا نا جو چدراہٹ ختم کرن واسطے آ گئے ہن اسی غریباں دے نال پواں گے اے ہو سکدا ہے قاضی جمال الدین نے جڑا نا جی آپ نو بلایا پھر حضرت صابر کلیر رحمت اللہ علیہ نے خط لکھیا اپنے پیر نو جدوں خط لکھیا نا او دے وچ لکھیا جی بابا جی میں دین دا کم کرنا چاہنا میں لوکاں نو قرآن پڑھانا چاہنا میں لوکاں نو حدیث پڑھانا چاہنا میں اللہ دی راہ دسنا چاہنا تے قیام الدین جڑا حاکم ہے نا حاکم وقت ہے او منوں پڑھان نہیں دیندا بابے فرید نے خط پڑھیا آپ نے ریٹرن دا جواب لکھیا جواب دے وچ لکھیا کہ او قیام الدین بندہ بن قیام الدین بندہ بن اینوں میں کلیا ہے اینوں میں فرید نے کلیا ہے تے انسان بانے نو کام کرن دے واپس آیا حضرت بابے فرید دا خط صابر کلیر دے کول آیا جدو صابر کلیر دے کول آیا نا تے آپ نے حاکم وقت نو دیتا جی آ دیکھو میرے پیر نے خط کلیا ہے تے تسی پڑھو انہیں پڑھ کے پاڑ دیتا تے ٹکرے حضرت صابر کلیر نے پھاڑ لے اس خط دے تے لفافے دے اندر پھر پا دیتے تے پھر خط لکھیا بابا جی وہ نہیں مڑیا
بابا جی وہ نہیں جے مڑیا، انہوں موڑو، انہوں موڑو۔ حضرت بابے فرید نو بھی پتا سی کہ صابر کی ہے، تے صابر نو بھی پتا ہے کہ منو بابے فرید نے کی کہنا ہے۔ حضرت بابے فرید نے پھر تو خط پڑھیا نا تے پھر لکھیا کہ صابر ہن کلیئر تیرے والے تے تو اللہ دے والے ہے نہیں۔ خط آیا بابے فرید دا، صابر کلیئر نے خط پڑھیا، پڑھ لیا۔ پہلے حضرت صابر کلیئر علاؤ الدین علی احمد صابر پہلی صف چ بہندے سن، اس دن محراب چ بہ گئے، اگے جا کے بہ گئے۔ پیر دا حکم سی نا کہ کلیئر تیرے والے تے تو اللہ دے والے۔ قاضی تبرک آیا، قاضی تبرک آ کے آخدا ہے کہ پہلی صف تے ہو، پیچھے ہو۔ صابر کلیئر پیچھے آ گئے، پہلی صف والے آکھیا پیچھے ہو، پیچھے چلے گئے۔ انہاں آکھیا پیچھے ہو، چوتھی چلے گئے۔ چوتھی والے آکھیا پنجویں تے ہو، پنجویں تے چلے گئے۔ ٹردیاں ٹردیاں صابر کلیئر جتیاں والی جگہ تے چلے گئے۔ تے جدو صابر کلیئر جتیاں والی جگہ تے گئے نا تے آپ دا جلال سی، آپ دیاں اکھاں لال ہو گئیاں، اور آپ نے فرمایا جدوں اللہ اکبر ہویا نا، نماز پڑھی جا رہی اندر، قرات کردا پیا مولوی اندر، اور جدو رکوع گئے نا بندے تے صابر کلیئر نو جلال آیا۔ آپ نے فرمایا مسیت ہے جے صابر نہیں تے پھر تم ہی کیوں نہیں، تم ہی کیوں ہے؟ بندے رکوع چ گئے نے، تم ہی رکوع جا۔ مسجد دیاں دیواراں ہلیاں، مسجد گر گئی، مسجد دا نام و نشان ختم ہو گیا، سارے بندے مر گئے۔ حضرت صابر کلیئری رحمت اللہ علیہ آپ شہر تو باہر نا ایک گولڑ دا جڑا نا جی درخت سی اتھے چلے گئے۔ گولڑ درخت دی ایک شاخ پڑی اور کھڑے ہو گئے اور آسمان دی طرف دیکھتے رہے، 12 سال تک ویندے رہے۔ جدوں آپ نے وہ شاخ پھڑی، حضرت صابر کلیئر نے شاخ پھڑی، زمین والے چاتی ماری، پوری زمین سڑ گئی، پورا کلیئر تباہ ہو گیا، پورا کلیئر ہی سڑ گیا۔ پھر 12 سال تک، کئی روایات دے اندر آندا ہے کہ 9 سال، ایک روایت دے اندر لکھیا کہ 7 سال آپ کھڑے رہے حالت استغراق دے اندر، آپ نو کوئی ہوش نہیں۔ بابے فرید نے جڑا نا جی وہ خبر پہنچی، آپ نے مریداں دے وچ آکھیا کہ کیڑا بندہ جاوے گا میرے صابر نو بٹھائے گا، کیڑا جا کے میرے صابر نو بٹھائے گا۔ آپ دے کول ایک قاری صاحب آئے سن، ہے بھی سید زادے سن بابے فرید دے کول، انہاں دا نام سی سید شمس الدین ترک رحمت اللہ علیہ۔ آ کے کہندے سن کہ بابا جی منو اپنا مرید کر لو، تے بابا جی فرید الدین نے فرمایا سی کہ تیرا فیض میرے کول نہیں کسی اور کول ہے، تیرا فیض میرے کول نہیں کسی اور دے کول ہے۔ ہن شمس الدین ترک رحمت اللہ علیہ پھر بھی کول بیٹھے نے بابے فرید دے۔ بابے فرید نے فرمایا کہ کیڑا جا کے میرے پتر صابر نو بٹھائے گا، کئی مدتاں تو کئی سالاں تو کھڑا ہے، کیڑا جا کے بٹھائے گا؟ المختصر کرنا پیا میں۔ ہن شمس الدین ترک کا قاری صاحب بڑے اعلیٰ قسم، پانی پتی سن آپ، پانی پتی دی قرات بڑی مشہور ہے، آپ پانی پتی سن۔ شمس الدین بولے جی حضور میں بٹھاواں گا، حضور میں بٹھاواں گا، بس اینا دس دیو کہ اتھے جا کے کرنا کی ہے۔ بابے فرید نے آکھیا انج کری جدو صابر تے کول پہنچیں گا سامنے نہ جائیں، نہیں تو سڑ جائیں گا، نہیں تو سڑ جائیں گا۔ پوچھتے تے پیچھے کھڑیا ہوں کہ نا پنڈے وال کھڑیا ہوں کہ تے انج ہاتھ بن لیں تے قرآن دی تلاوت شروع کر دیں، صابر بہ جائے گا۔ صابر نو بٹھانا تیرا کام ہے، ہن تینوں پتہ ہے اگے جا کے تو کیویں بٹھانا ہے۔ ٹورن لگے تے بابے فرید نے فرمایا کہ ٹھہر ذرا شمس الدین، اندروں تیل دی شیشی لے کے آئے اور فرمایا پھوک ماری اتے، فرمایا کہ اے شیشی لے جا، صابر 12 سالاں تو کھڑا ہے، او دے پیر بھی سوج گئے نے تے لتاں بھی سوج گئیاں نے، حالت استغراق دے اندر او دی پیر لتاں سارا کچھ سوج گیا ہے۔ جدوں اے تیل لگائے گا نا میرا نام لے کے تے اللہ شفا عطا فرمائے گا۔ ہن قاری شمس الدین سیدزادے سید شمس الدین ترک رحمت اللہ علیہ آپ ٹردے ٹردے جدو کلیئر پہنچے تے گولڑ دے درخت دے کول او دی شاخ پڑ کے صابر پیا کھڑے نے تے ایک تے ڈردیاں ڈردیاں پیر کم دے کول پہنچے۔ جدو کول پہنچے نا تے بلایا کوئی نہیں، اوتے جا کے ہاتھ بننے پیچھے تے آپ نے پڑھنا شروع کر دیا یاسین
بھائی جنہوں قرآن سونا لگتا ہے بول سبحان اللہ۔ قاری سید شمس الدین ترک رحمت اللہ علیہ نے ہاتھ بننے لئی صابر پیا دے پیچھے کھڑے نے تے بول دے پے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ صابر پیا نے آواز ماری کون ہے؟ صابر پیا حالت استقرار تو واپس آئے، فرمایا کون ہے؟ پیچھے نہیں ویکھیا، فرمایا کون ہے؟ دسیا میں شمس الدین کتھوں آیا ہے؟ بابے فرید کولوں آیا وا، بابے فرید نے کلیا وے۔ اچھا بابے فرید نے کلیا وے، اینج کر جیڑا قرآن پڑھدا پیا سن، جیڑی تلاوت کردا پیا سن، پھر کرنی شروع کر دے، پھر ہاتھ بننے، پھر شروع کر چھڑیا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ قرآن دی تلاوت شروع کی تھی کر دیا آج ظہور دا ٹائم ہون والا ہویا ہے، آپ چپ کر گئے نے۔ قاری شمس الدین کیونکہ بابے فرید نے آکھیا سی میرے پتر صابر نو بٹھانا میں، قاری شمس الدین ترک رحمت اللہ علیہ آپ چپ کر گئے۔ صابر بیا نے فرمایا چپ کیوں کیتا میں؟ جی میں تھک گیا ہوں۔ اب بابا جی میں تھک گیا ہوں۔ اچھا تھک گئے ہیں، چل بہ جا، بہ کے قرآن پڑھ۔ شمس الدین بہ گیا، بولدا نہیں پیا۔ صابر نے فرمایا پڑھدا نہیں۔ آکھیا جی حضور تسی کھلوتے ہو تے میں بیٹھا سونا لگنا وا، تسی بھی بہ جاؤ، تسی بھی بہ جاؤ۔ اے چشتی بابا جیڑا قرآن دے نال تعلق رکھدا ہے، جیڑا قرآن سندا بھی ہے تے پڑھدا بھی ہے۔ صابر پیا بہ گئے۔ بابے فرید نے آکھیا تھی بٹھا کے کھانا بھی کھوانا ہے، کھانا بھی کھوانا ہے۔ ہن شمس الدین نے پھر قرآن دی تلاوت شروع کر چھڑی ہے، قرآن پڑھنا شروع کر چھڑیا، کر دیا عصر دا ٹائم ہون والا ہے۔ پھر شمس الدین رک گیا وے، پھر رکیا وے۔ صابر پیا نے فرمایا رکیا کیوں ہون کی کھویا وے؟ صابر پیا نے جس ولی نہ فرمایا، قاری شمس الدین بول کے آکھدا بابا جی بھوک لگ گئی ہے، بابا جی بھوک لگ گئی ہے۔ اچھا انج کر گالڑ اتار، گالڑیاں اتار کے انہاں نوں پکا کے کھا لے۔ قاری شمس الدین نے گالڑیاں اتاریاں، ایک ہانڈی دے اندر پائیاں، ہانڈی وچ پانی پایا، او دے وچ گالڑیاں رکھیاں۔ اس تو بعد انہوں اگ دے اوتے رکھ کے ابالیا۔ جدوں ابال لیا وے سامنے رکھ لیاں نے۔ ہن شمس الدین کھاندا نہیں، ہن شمس الدین کھاندا نہیں۔ صابر پیا بولے اوے کھاندا نہیں، صابر پیا بولے اوے کھاندا نہیں، کھاندا نہیں۔ شمس الدین بول کے آکھدا حضور تواڈے تو پہلے کیویں کھاواں، تواڈے تو پہلے کیویں کھا لواں؟ اچھا اے گل قرآن سننا ہے تیرے کولوں، چل میں بھی کھا لینا وا، تم بھی کھا لے۔ گالڑیاں دوویں بابے پے کھا رہے نے۔ گالڑیاں کھاندیاں جدوں رج گئے فرمایا ہن رج گیا ہے۔ قاری شمس الدین بول کے آکھدے ہاں بابا رج گیا واں، چل پھر قرآن دی تلاوت شروع کر دے۔ قرآن دی تلاوت شروع کر چھڈی۔ قرآن پڑھدیاں بابا پھر چپ کر گیا وے، بابا پھر چپ کر گیا وے، کیونکہ بابے فرید نے آکھیا سی 12 سال تو منڈا میرا جاگدا وے، 12 سال تو حال دے استقراق دے اندر انہیں آرام کوئی نہیں کیتا۔ پھر شمس الدین جدوں شام پئی چپ کر گیا۔ صابر پیا نے فرمایا شمس الدین ہون کی ہویائی، ہون کی ہویائی۔ شمس الدین بول کے آکھدا بابا جی نیندر آ گئی ہے، بابا جی نیندر آ گئی ہے، نالے میں واپس بھی جانا میں۔
واپس بھی جانا ہے۔ صابر پیا نے فرمایا کتھے جانا میں؟ آج جی پاک پتن واپس جانا میں۔ صابر پیا نے فرمایا نہ جا، تو نہ جا، بس مینوں قرآن سنائی جا، مینوں قرآن دی تلاوت سنائی جا۔ حضرات گرامی قدر حضرت قاری سید شمس الدین نے عرض کی بابا جی ایک شرط قرآن سناواں گا، پوری زندگی قرآن سناندا رہاں گا۔ حضرت صابر پیا نے فرمایا کیڑی شرط ہے؟ حضرت شمس الدین ترک رحمت اللہ علیہ بول کے آکھدے نے بابا جی شرط اے وے اپنا مرید کر لو، اپنا غلام بنا لو۔ گل یاد رکھیا جے حضرت صابر پیا دا ایک ہی مرید ہے، ایک ہی خلیفہ وے، او دا نام قاری سید شمس الدین ترک ہے۔ ایک کوئی مرید ہے، بہتے مرید نہیں بنائے، وہ کہندے نے ایک مل جائے چنگا مل جائے۔ صابر پیا نے فرمایا نہ جا، میں تینوں اپنا غلام بنانا وا۔ ہاتھاں میں ہاتھ دیتے کلمہ پڑھایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، دوم کلمہ پڑھایا، سوم کلمہ پڑھایا، ایمان دیاں صفتاں پڑھائیاں، بیعت کر لیا بے، پھر دل بل چاتی ماری، فرمایا ولی بننا ہی، فرمایا ولی بننا ہی۔ حضرت صابر پیا نے حضرت قاری شمس الدین رحمت اللہ علیہ دے گلے دے اتے ہاتھ لگایا، فرمایا جا قاری سید شمس الدین جیڑا تیری تلاوت سنے گا تیرا غلام بن جاوے گا۔ جیڑا تیری تلاوت سنے گا نا وہ تیرا غلام بندا جاوے گا۔ اور آپ دی گدی آپ نے سنبھالی، آپ دی گدی آپ نے سنبھالی، حضرت شمس الدین ترک رحمت اللہ علیہ آپ نے گدی سنبھالی، آپ نے خلافت ونڈی اگے، آپ دی گدی آپ تو چلیے، کیونکہ حضرت صابر کلیر نے اپنی زوجہ بن رکھیا تھی تو زوجہ نو ساڑ کے رکھ دیتا سی، زوجہ نو بھی ساڑ دیتا سی۔ اتنا آپ دے اندر جڑا نا جی حالت استغراق دے اندر کھڑیاں ہو گئے، آپ دے اندر اتنا جذب سی، آپ دے اندر اتنا جڑا نا جی جلال سی، آپ جدر ویندے سن اگ لا دیندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ بنایا کنے؟ صابر پیا بنایا ولی نے، ولی دا نام ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ دے سکے ماموں، سکے ماموں خرسم بی بی دے پتر شاہ عبد الرحیم غوث اعظم دے پڑپوتے نے حضرت شاہ عبد الرحیم غوث اعظم دے، اور آپ دے پتر دا نام ہے صابر پیا ہے جی۔ ولی کامل جدوں مل جاوے نا تے رب دی قسمیں ہر چیز درست ہو جاندی، ہووے پیر پیڑ نہ ہووے پیر، کیونکہ آج کل پیڑ بھی بابا نے نا کہ کول کوٹ پیتیاں تے اللہ نال گلاں کیتیاں سی کیمپ کیتی ہے، کئی ایسے بھی ہیں کہ اسی کیمپ کیتی، رسول پاک نے تینجے پڑھی ہے، رسول پاک نے رکوع بھی کیتا ہے، سجدہ بھی کیتا ہے، قیام بھی کیتا ہے، اور وچ نماز بھی پڑھی ہے۔ تو جڑے لوگ کہندے نے اسی کیمپ کیتی وہ کیسی نماز ہے جڑی قیام ہے، پڑھیے بھی نہ تے وہ ادا ہو رہی ہے۔ اس واسطے اگر کوئی پیر پھڑو، چشتی ہو وہ، صابری ہو وہ، قادری ہو وہ، جیڑا بھی ہو وہ، لیکن پہلے ویکھ لو کہ ساڈا پیر نماز پڑھدا ہے کہ نہیں، پہلے ویکھو کہ ساڈا پیر نمازی ہے کہ نہیں۔ اے نہ ہوئے کہ وہ فجر دے ٹائم ستا ہوئے، اے نہ ہوئے کہ عشاء دی نماز پڑھن تو پہلے ہی کھانا کھا کے ستا ہوئے۔ پیر پڑھو، ویکھ کے پڑھو، چن کے پڑھو، اور ویکھو کہ وہ نماز پڑھدا ہے کہ نہیں، پھر ویکھو نماز دی تبلیغ کردا ہے کہ نہیں۔ اسی واسطے سلطان باؤ نے فرمایا کہ جدوں بھی پیر پڑھو چن کے پڑھو۔ حضرت گرامی قدر سلطان باؤ فرماندے نے کامل مرشدی ایسا ہووے، کامل مرشدی ایسا ہووے جیڑا دھوبی وانگوں چھٹے نال نگاہ دے پاک کریندا
سجی سابڑنا گتے میلیاں نو کر دیندا چیٹا وچ ماسا میلنا چھڈے مرشد ایسا ہووے باغ جڑا لوں لوں دے وچ وسے ایسا پیر ہووے جڑا لوں لوں دے وچ وسے ایسا نہ ہوئے کہ جڑا نماز بھی نہ پڑھے اور آکھے کہ میں اللہ دا ولی ہاں میں اللہ دا ولی ہاں میں اللہ دا ولی ہاں حضرات گرامی قدر آخر دے اتے آؤ یا کھنگا صحابہ کلیر دے بارے چ جڑا شیخ سعدی نے فرمایا سمجھ کوئی نہیں آنی بہرحال جنہاں نو سمجھ آوے وہ بھی سبحان اللہ آکھو جنہاں نو نہ آوے تو وہ بھی سبحان اللہ آکھو حضرت شیخ سعدی فرماندے نے برخیز یکدم عاشقاں برنام صابر جی آکھو تو میں سور وچ پڑھ دیاں آخری شعر ہے بھائی جان چھڑن لگا بولو سبحان اللہ برخیز یکدم عاشقاں برنام صابر رقص کن میں اشارہ کروں گا تو انہوں سمجھاوے گی کاری صاحب بیٹھے نہیں انہاں کے گزارش ہے تسی زبان اللہ کو کیونکہ تو انہوں سمجھ آ رہی ہے برخیز یکدم عاشقاں برنام صابر رقص کن برخیز یکدم عاشقاں برنام صابر رقص کن برنام صابر رقص کن بگذر حزین ہر دو سرا برنام صابر رقص کن برنام صابر رقص کن شاہ شیخ من انسو جان شاہ شیخ یا شد شیخ من انسو جان مخدوم صابر بیغمہ مخدوم صابر بیغمہ شیخ سعدی فرماندے نے اے انسانوں تے اے جنوں گواہ ہو جاؤ شد شیخ من انسو جان مخدوم صابر بیغمہ میرا پیر صابر کلیری ہے بے شک میرا پیر صابر کلیری ہے اگے فرماندے نے صابر امام الاولیاء صابر امام الاولیاء برنام صابر رقص کن صابر امام الاولیاء برنام صابر رقص کن اگر اے سمجھ نہیں آیا تے اے سنو کہ دا ترجمہ اگر اے کریے تے بے جان نہیں ہوئے گا کعبہ عاشقاں دا کعبہ عاشقاں دا صابر دا آستانہ کعبہ عاشقاں دا صابر دا آستانہ دیندہ پہ آئے لوگو ونڈدہ پہ آ خزانہ صابر کلیری دی زندگی دے اتے کوئی نہیں بول سکتا کیونکہ آپ ایک مجذوب سن ایسے مجذوب سن جو منہ چو کٹ دے سن پورا ہوندا سی جدوں پہلی باری بابے فرید دے کول ماں لے کے آئی نا تے ایتھے بٹھایا بابے فرید نے گود دے اندر بابے فرید نو آکھ چھڈیا سی کہ میرا جدے حمزہ فوت ہونے والا ہے 3 سالاں بعد فوت ہو جانا ہے تے سچی مچی 3 سالاں بعد جدے حمزہ فوت ہو گیا سی انج دا سی صابر پیا اللہ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو سارے اولیاء دی زندگیاں دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے وما توفیق